العالمین وعلی آلہ وصحبہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد آمنت باللہ صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا مولانا محمد وبارک وسلم الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین الصلاۃ والسلام علیک یا نورا من نور اللہ وعلی آلک واصحابک وآل بیتک یا سیدی یا محمد رسول اللہ بندہ پروردگارم امت احمد نبی دوست دار ہما یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی بعد از کلام سامعین کرام اللہ رب العزت جل جلالہ و عم نوالہ دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے ایک سورہ مبارکہ چند آیات بینات تلاوت کرندہ شرف حاصل کیتا دعا خلا کے عظیم آیات بینات تا صحیح مفہوم معنی مطالب ترجمہ تفسیر تشریح سنو مردی اللہ توفیق بخشی اللہ رب العزت اجدی مقدس معطر معمبر اعلیٰ عرفہ محفل میلاد مصطفیٰ علیہ اتحاد و ثنا دے حوالے دے نال انعقاد پذیر اللہ کریم دی ذات پاک آقا کریم علیہ الصلوۃ تسلیم دے خاندان مبارک سرکار دی ذات پاک دے غلام آقا کریم دی ذات پاک دی امت دے محترم عزت مآب اولیاء کاملین ولی کامل پیر مغاں قطب دوران شیخ مکرم حضور قبلہ پیر ڈٹھ لال سنگھ نور اللہ مرکدہ تعالی آپ دے قدمین پاکائیں آپ دی قربت آپ دے زیر سایہ آپ دے آستانہ پاک دوتے چند دیر واسطے لب کشائی دا موقع نصیب تھیندا پہ اللہ اساں سارے کو قرآن دا فہم عطا فرماوے اور دین مبارک دی اللہ کریم ذات پاک کامل سمجھ عطا فرماوے یمین و یسار مقتدر زویل احترام وڈیاں دیاں اولاداں آپ اپنیاں نشستاں دوتے سجے کھبے پنڈال تشریف فرماہم زویل احترام علماء کرام اساتذہ اعظام حفاظ کرام قرآن حضرات ثناخان حضرات ائمہ مساجد معلمین متعلمین اور مختلف شعبہ زندگی تو وابستگان آقا کریم ذات پاک دے تمام سونے غلام چند دیر واسطے لب کشائی دا موقع نصیب تھیندا پہ اللہ اسا سارے کو قرآن دا فہم عطا فرما اور دین مبارک دی اللہ کریم ذات پاک کامل سمجھ عطا فرما آقا کریم علیہ الصلوۃ تسلیم دی ذات اقدس آپ کو اللہ کریم دی ذات پاک نے جڑے زمین دے ٹکڑے دیتے تے مبعوث فرمایا ہے اور جڑے زمین دے ٹکڑے دیتے آقا کریم ذات پاک دی ولادت واسطے زمین دا ٹکڑا چونا پسند کیتا گیا ہے وہ مکہ المکرمہ ہے آقا کریم علیہ السلام دی ولادت سرکار دے جمن آقا دے تولد سرکار دی ذات پاک دا این قدمے مبارک رکھن تو پہلے اللہ دی ذات پاک نے این زمین دے ٹکڑے کو پہلے رونق بھی آپ بخشی آباد بھی آپ فرمایا ہے تاریخ دا مطالعہ کروں چاہتا جلے خالق دی ذات پاک نے این کائنات کے اندر سب تو پہلے کہیں چیز کو تخلیق کیتا ہے تا اس زمین وچ پانی ہے پانی کو اللہ کریم ذات پاک نے جتنا سب تو پہلے کھنڈاتے مٹی کو پیدا کیتا ہے بل زمین تے فرش کو بنایا ہے جتوں سب تو پہلے زمین چلی ہے جتوں زمین ٹوری ہے جتوں زمین نکلی ہے جتوں زمین دا مونڈ بدیجے اور جتنا زمین دی ابتدا ہے وہ مکہ المکرمہ ہے ہی وجہ واسطے اللہ کریم ذات پاک نے ایک جڑے نام دیتے نا وہ نام آج بھی اللہ دے قرآن موجود ہے این مکہ پاک کو اللہ رب العزت دی ذات پاک نے جڑے الفاظاں دے اندر کلام مجید آقا کریم دے قلب مبارک دوتے بیان فرمائے نا وہ ہے ان اولا بیتیوں وہ دعا للناس للذی بے بکاتا مبارکاں وہدل
العالمین۔ اللہ دی ذات پاک نے فرمایا سب تو پہلے جڑے زمین دے ٹکڑے کو میں خالق دی ذات پاک نے اپنے گھر واسطے پسند کیتے اور جتنا میں خدا نے اپنا گھر بنوائے وہ زمین دا ٹکڑا بکا ہے۔ پورے قرآن مجید کا مطالعہ کروں، جس وقت ایسا قرآن مجید کو پڑھتے ہیں نا وہ ایسا بکا پڑھتے ہیں، مگر جو ہی ایسا قرآن مجید کو ٹھپ لینے ہیں، قرآن مجید کو بند کرنے ہیں اور اپنی مصروفیات شامل تھی وینے ہیں تو ول جلے این دھرتی دا نا گنن دی واری آندی ہے والا سائیں کو کہنا بکا نہیں آکھا بلکہ اسائیں والی کو مکہ آکے۔ تو زی قدر علماء دے قدمہ اچ بیٹھے بندہ استفادہ حاصل کرے اور بندہ علماء دے قدمہ اچ بیٹھے برکت حاصل کرے اور علماء دے قدمہ اچ بیٹھے اے بندہ کچھ چھوڑا جیا اپنی غلط فہمیاں کو دور کرے۔ پھر جلے قرآن مجید کو پڑھ دیں تو ان ویلے قرآن مجید اچ بکا پڑھ دیں اور جلے قرآن مجید پڑھتے اساں سبق ختم کرنے ہیں اور قرآن مجید کو محفوظ کرتے اچھے مقام دوتے رکھ لینے ہیں والا اساں اپنی روز مرہ دی بولی دے اندر اساں کو مکہ پڑھ دیں مکہ پڑھو رکھے یا اساں مکہ ہر ویلے پڑھو رکھے۔ تو اے دساؤ چا مکہ پڑھنا چاہیے یا بکہ پڑھنا چاہیے؟ تو میرے خیال ہے سارے استاد ڈاڈھ ہم دا ایک لفظ استعمال فرمیندن جڑے لفظ استاد اور میں کو پکوائن او وال میں اپنے طفل مکتب ہومن دی حیثیت نال توڑیاں سماعتاں دے حوالے کرے نا تو سوال وڈے استاداں کو لے گال پوچھ کے نہ ہے ول میرے واسطے بھی دعا دی وجہ آپ نے فرمایا اصل دے گال ہے اللہ کریم دی ذات پاک نے اپنے کلام قرآن مجید اچ فرمایا بکا اور اللہ دی ذات پاک نے جڑا قرآن مجید نازل کیتے نا اے نبی سائیں دے قلب مبارک ہوتے کیتے اور جڑا نبی دے قلب مبارک دے اللہ سے قرآن مجید نازل کیتے تا اللہ کریم ذات پاک دسنا چاہتے ہیں کہ ایک کلام میڈا ہی وے مگر اللہ دی ذات پاک نے فرمایا جے کلام میڈا ہے تا تساں گولواں بولی کہیں دیئے اللہ اکبر۔ تا میرے خیال دے سارے جتنے مولوی ہیں نا این بات ہوتے رولا نہیں رکھ دے این بات ہوتے اختلاف نہیں کریں دے سارے این بات ہوتے متفق کہ یہ جڑی قرآن دی بولی ہے نا یہ عربی ہے۔ تو بندہ اینا مولویاں کو پوچھے کئی گال ہوتے تو اتفاق تا کہنی تھی دا کیونکہ ایسا چوم دے ہیں تو ایسا کہنی وے چوم دے اساں کھڑے تھی تے درود و سلام پڑھ دیں تو اساں قومی ترانہ تا پڑھ دے وے مگر محمد سلام نہیں وے پڑھ دے ہیں تا کئی نہ کئی بات تو تے توڑا رولا مولا تا ہوں دے اختلاف تا ہوں دے مگر یہ تھوڑی جائیں سا کو حقیقت دسی ونجے بھئی اے دساؤ جنہیں قرآن مجید اللہ دی ذات پاک دا مقدس کلام ہے اور این کلام قرآن مجید کو پڑھن واسطے رب تعالیٰ دی ذات پاک نے نبی دے قلب مبارک تے نازل کیتے اور جلے نبی دے قلب مبارک دے قرآن مجید آئے نا تے ول اللہ رب العزت دی ذات پاک نے اے نبی دے دل تے اتے نازل کیتے تو ایک کیڑے کلام چاہے تو میرے خیال دے سارے آدھیں اِنَّا أَنزَلْنَاهُ قُرْآنًا عَرَبِيًّا اللہ کریم ذات پاک نے فرمایا یہ قرآن مجید کو میں خدا دی ذات پاک نے نازل کیتے عربی بولی ہے۔ تو ہن میں تارے کو پوچھنا چاہنا کلام اللہ دا ہے بولی محمدی اللہ اکبر کیونکہ اللہ دی ذات پاک نے کلام مجید نے فرمایا قرآنًا عربیًّا اللہ دی ذات پاک نے فرمایا قرآن کلام میرا ہے مگر بولی میرے مصطفیٰ کریم دی ذات پاک دی ہے۔ ہن او جڑے عربی بولی بولن آلے ہیں نا انہاں دی بولی دا رواج ڈھمدا ہے اور انہاں دا طریقہ ڈھمدا ہے اور انہاں دی عادت ڈھمدی ہے۔ انہاں دا طریقہ کیویں ڈھمدا ہے انہاں دی عادت کیویں ڈھمدی ہے کہ او جلے قرآن مجید پڑھسن نا اون ویلے پڑھسن بکا تے جلے قرآن مجید کو ٹھپ دے سن اون ویلے پڑھسن مکہ۔ فرمایا وجہ کیا ہے؟ فرمایا عربی بولی بولن والے دا رواج ہے لفظ تو پہلے بے آوے میم پڑھ دین میم آوے بے پڑھ دین اللہ فرمایا میں آکساں بکا اے آپیں آکسن مکہ پر میں خدا دی ذات پاک آکساں مکہ تا اے آکسن بکا پر بکا دا معنی بیا بن دے تے مکہ دا معنی بیا بن دے پر مکہ اور بکا دے معنی دے اندر ول دیکھنا چاہیے ہے کہ بندے جو آکھن انہاں دی بولی اچ معنی کیا بن سی اور میں خدا دی ذات پاک دا کلام قدرت ہے تا میری کلام قدرت دے اندر بکا دا معنی کیا بن سی اللہ دی ذات پاک نے فرمایا مکہ ہی نا واسطے ٹھیک آئی تے بکا میں خدا واسطے ٹھیک ہے تا اللہ رب العزت ذات پاک نے ہی وجہ واسطے مقدس کلام قرآن مجید ہن ای بکا اور مکہ دے اکلے دو معنی تا کہنی نا انہاں دے باقی معنی جڑے مشہور معنی نا او میں ذریعہ کے حوالہ میں نہ چا اللہ کرے سی تواڈے دماغ وچ بہ ویسی فالتو سمے کو دعا دی وے چا ایندا ایک معنی بیا وی بن دے ایندا معنی ایک بیا کیا بن دے او بھی ہے او قرآن مجید وچ اللہ رب العزت ذات پاک نے فرمایا ایکو قبلہ وی آکھو
ہن قبلہ دا معنی کیا تھی گیا؟ قبلہ دا معنی تھی نے مرکز توجہ. ایک قبلہ دا معنی کیڑی جگہ دوتے؟ قد نرا تقلب وجهك في السماء فلنولينك سبحان اللہ فلنولينك قبلتن ترضاها فولی وجهك شطر المسجد الحرام. اللہ رب العزت کی ذات پاک نے سب تو پہلا جڑا زمین دے ٹکڑے دے تے اپنا گھر بنوائے نا، یہ قرآن مجید ہے ان اول بیت، اللہ دی ذات پاک نے فرمایا سب تو پہلے جڑا میں خالق دی ذات پاک نے اپنا گھر بنوائے وہ بیت ہے، وہ بیت اللہ شریف ہے. ہن ایکو ایک نام بھی دیتا گیا قبلہ. ایکو قبلہ کیوں نہ دیتا گیا؟ قبلہ دا معنی کیا تھیندے؟ مرکز توجہ. ہن بندہ جتھوں ہی ودا ہوئے مشرق ودا ہوئے نا تو او بندہ جلے نماز پڑھ سی تے توجہ قبلے والے پاسے یعنی کعبے والے پاسے کرے سی. ہن کعبہ والے ایک معنی بھی بندا پے مگر قبلے والے پاسے یعنی میری توجہ دا جڑا مرکز ہے نا وہ میرے اللہ دا گھر ہے. مشرق والے ہو سی تے منہ اڈائی، مغرب والے پاسے کھڑا ہو سی تے منہ اڈائی، شمال والے پاسے کھڑا ہو سی تے منہ اڈائی، جنوب والے کھڑا ہو سی تے منہ اڈائی. سارے منہ اڈائی کرے سن جڈے قبلہ ہے، پر قبلہ تو منہ کڈے کرے تھا. اللہ اکبر. تو ول این گال کو چاہیں لکھے نا وہ کوئی چھوٹا جہاں مولوی کہنی وہ مولوی وڈا سارا ہے. ول علماء دی دنیا جلے بندہ باندھے نا ول او علماء سکو واضح طور دے فرق کرتے دا سارے دن بھئی اے مولوی اپنا ہے یا او بلائے. اللہ اکبر. تو او جڑا مولوی ہے نا او بلا یعنی بیاں دا مولوی انہیں ڈاڈھم دی گال لکھی ہے. اللہ دی قسم ہے ہائی تا مولوی پرلا پر گال سارے نبی دی سونی کر گئے. اللہ اکبر. سارے نبی دی گال کی میں سونی کر گئے. ہی آیت مبارکہ دے تحت ایک گال ڈاڈم دی لکھی ہے وہ دے قبلتو کا کعبتن ویا قبلتو جاسد کا قبلتو روح کا آنا و قبلتی انتا. سبحان اللہ. ایک دو والا کھانچا وہ دے قبلتو کا کعبتن قبلتو کا کعبتن. قبلہ دا معنی بیا بن دے وے، کعبہ دا معنی بیا بن دے وے. وہ دے قبلتو کا کعبتن وہی قبلہ تو جاسا دے کا قبلہ تو روح کا آنا و قبلہ تی انتا. ہائے ہائے سبحان اللہ. چلو ایک دو وال چاہتا ہوں جا. آپ نے فرمایا وہ لوگوں آؤ اساں تو کو دساؤں قبلہ کیا ہے تے کعبہ کیا ہے. حضور قبلہ کیا ہے تے کعبہ کیا ہے. آپ فرمایا اللہ رب العزت ذات پاک نے فرمایا نبیان دا قبلہ بیت المقدس ہے، میرے نبی دے جاسا دے کا میرے نبی دے جسم مبارک دا قبلہ بیت اللہ ہے. بیت اللہ دا قبلہ خدا ہے تے خدا دا قبلہ مصطفیٰ. خالق کی ذات پاک نے فرمایا یہ جڑا قبلہ ہے نا ہی وجہ واسطے اللہ دی ذات پاک نے کلام مجید اندر نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ. ماشاءاللہ. ہن نعرے والا ٹائم ذری میں کو دے ہو جا ول نعرے والا ٹائم جلے تو سنگن گن سو دول کا کے آکھ دے سن ڈیٹے وے پیر ٹائم کھا ویندے اے پتہ کہنی میں 11 بجے دا آ گیا وے. ہاں متن کہ واہ بھائی واہ ادریل اک دے چک دے ادریل نہ اک دے نہ چک دے اے بالکل ٹائم دے پہنچ دے. اے ول کئی کئی ویلے ول مننی دا پوندی ہے جڑی اٹو کنڈی گھر دیں دے تو ہیں تو وال ذریعے اساں کیونکہ سنی اساں کوشش کریں بھئی ڈائریکٹ تھیوں. کیا کریں سنی اساں کوشش کریں کہ ڈائریکٹ دیوں کیونکہ ہن بجلی مہنگی تے اساں کوشش تا کیتی رکھ دے ہیں بھئی کئی طرح اے سی چل ونے تے بل خیال کرائے بیٹے تو بیٹے مسیح تے جویں تے وال میں گال سچی کیتی ہے تے وال تو کو اپنی پے ونے تے وال آ پکائے اج ڈاڈے تے قدم اج بیٹھے پیر سچی گال کر گئے تے منبر محمد نہیں منبر مصطفیٰ کریں گے اتباق دینی. تہی وجہ واسطے اساں بھی کوشش یہ کچھ کریں ہیں کہ کاکیاں دا دل تنگ نہ کروں اور کاکیاں کو اساں مایوس نہ کروں. بس جتنی دیر تک بندہ آوے یا قرآن چپڑے یا وال محمد عربی دا پاک فرمان چپڑے. تہی وجہ واسطے اللہ رب العزت کی ذات پاک دے مقدس کلام قرآن مجید فرقان حمید ہے. ہن اے بات لکھی کہ قاضی ثناء اللہ پانی پتی اور قاضی ثناء اللہ پانی پتی اے بات کیندے وچ لکھی نے قرآن مجید دی تفسیر. اینے قرآن مجید دی تفسیر لکھی آئی ہوں دا نائی تفسیر مظہری. تفسیر مظہری دیا انہیں 10 جلداں لکھی ہیں. ہوں دی دوجی جلد دے اندر کیونکہ قرآن مجید دا دوجا سپارہ دوجی جلد چاہدے انہیں ان دے تحت لکھے چاہ قد نرا تقلبا وجهك فی السماء. ان دے اندر انہیں کیوں لکھا ہے ان دی ایک وجہ ہے. ان دی ایک وجہ ہے کہ توڑے میرے مصطفیٰ کریم دی ذات پاک آپ جلے مکہ المکرمہ دی سرزمین دے ہوتے موجود ہیں تو توڑے میرے مصطفیٰ کریم دی پاک آقا کعبہ بیت اللہ شریف دی طرف آپ رخ مبارک فرماتے نماز پڑھ دیا. اور جلے آقا دی پاک آپ مدینت الرسول دے اندر تشریف گیا تبر سرکار دی پاک آپ بیت المقدس دی طرف
رخ کر دے نماز ادا فرمے دیا آقا کریم علیہ السلام دیات پاک والمختلف جائیں دیتے والمسجد نبی شریف وچ آقا دیات پاک مبارکہ آپ اتھائی نماز نہ پڑھ دیا سرکار دیات پاک آج بھی اللہ مدینے پاک جرلے گھن جو لینا تے 7 نمبر گیٹ دے نال ایک گیٹ نمبر کڑے 6 نمبر دے نال جلے ایسا باہر نکل سونا ایک مسجد کھڑی ہے جے کو آدھیں کالے پتھران آلی مسجد انہاں کو بئی زبان چاہتے ہیں مسجد غمامہ سبحان اللہ مسجد غمامہ اگر اتھائی مکہ پاکے جہادی ودے ہوئے یا مدینہ پاکے جو ودے ہوئے تو انہاں کو آگے ہوئے جلے تسا مدینہ پاک ونجائے نا ذریع تسا موبائل دوتے لائیو ساکو کال کرائے ویڈیو لی کال کرائے جا وال 7 نمبر گیٹ دے نالو کرے 6 نمبر گیٹ تے جالو باہروں نکلائے ساکو ایک مسجد رسا ہوا آمد رضا آیا ودے آدھے کالے پتھرالی مسجد ہے چونا نہیں کر سکتے رنگ نہیں کر سکتے اجھا تک کالے پتھر کھڑے یہ مسجد کالے پتھرالی کیوں کھڑی ہے میں کہ اندے ویچے ایک وجہ آئی اندے ویچے ایک راز آئی ہائے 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 اندے ایک وجہ آئی اندے ویچے ایک راز ہون اے حرم تو زیادہ دور تک ہے نہیں نا یا گیٹ ٹپو تے اگوں بالکل نال کھڑی ہے مسجد غمامہ دے نال ایک مسجد کھڑی ہے مسجد عمر بن خطاب ہندے نال ایک چونڈے جے ایک مسجد کھڑی ہے مسجد عثمان بن عفان اون پاسے چلے ونجو تا مسجد کھڑی ہے مسجد بلال بے پاسے چلے ونجو تا مسجد کھڑی ہے مسجد ابو بکر صدیق میں ترتیب ہے سارے پاکاں دا نا گیدی بیٹھان تے توڑی طبیعت چیک کریں دا بیٹھان تے ایمیں سمجھو میں توڑی لیبارٹری بیٹھا کریں نا ہاں دے ساری طبیعت اچمن مچی ودی وے آج کل پاکاں دا نا گھنو چم مولویاں دے ڈھڈ درد پہ گئن تو تھا کیڑے باغ دی مولی وے وڈے مولوی جام بھاک تھی گئن خدا خراب کرنے انہاں نال ودے سڑ دین جڑے ہون تک محمد دے نال ہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت عظمت و شان صحابہ تہی وجہ واسطے اللہ کریم دی ذات پاک دے محبوب دی ذات پاک دے اے حرم مبارک دے نال جڑی مسجد کری ہے مسجد غمامہ ایک دفعہ والا کو مسجد غمامہ ہن کو سرے کے جا کہاں جا کالے بادلاں آلی مسجد سیدھی طرح آکوں جا بھئی ہون انہاں کو کیویں ابو جھارا تے آکوں جا ہوں آکھا ایدہ میری جھولی ہے جیڑھا دسے سی انڈے ہوں دے جیڑھا میری جھولی ہے چڑا سرے سی انڈے کیتی ہیں انڈے ہوں دے میں تو کو جڑی بجھارت دے وہاں تو میں تو کو 5-6 گھنٹے بعد ولوڑ دے وال توڑا مکھن تلی دیتے رکھاں وال فائدہ کہنے میں دم وڈے دے قدمہ اچ بیٹھے ہیں مدینے رلے جلو پاکاں دے قدمہ اچ بیٹھے ہیں مسجد غمامہ ای مسجد غمامہ اچ کیا ہے تو آدھے میرے مصطفیٰ کریم دی پاک جلوہ گھران آقا کریم دی پاک برگاہ وچ صحابہ کرام رضوان اللہ تعالی مجمعین دی ذات مبارکہ حاضر تھے جمعۃ المبارک دی نماز تھی گئی آئی آقا کریم دی پاک برگاہ چار کے تو نے یا رسول اللہ زمین وچو گھا اگنا بند تھی گئے جانوراں دا چرہ مک گئے جانوراں کچھ ساول گھا نہیں پئی ملدی جانوراں دے تھنا انچ کھیری سوک گئے تارے میرے مصطفیٰ کریم دی پاک نے فرمایا کیا چاہتے ہوئے انہاں کی یا رسول اللہ دی پاک برگاہ وے دعا فرماؤ چاہ کہ خدا دی پاک سارے تے باران رحمت نزول فرماوے آقا دی پاک ہی مسیح تے بیٹھے ہیں یا سرکار دی پاک دے ہاتھ مبارک اٹھاون دی دے رہی دے بادلاں دے پانی وساون جمعہ تھی گیا وستے کھڑن ہفتہ تھی گیا وستے کھڑن اتوار تھی گئی وستے کھڑن سوار تھی گئی وستے کھڑن منگلی تھی گئی وستے کھڑن بود تھی گئی وستے کھڑن جمعرات تھی گئی وستے کھڑن جمعے والی دیوارا کوئی اڈو دیواراں پکڑ تیاں دا ودے کوئی سوٹیاں چاہی ودے کوئی کڈیاں چاہی ودے کوئی آسرے لگا ودے کوئی خچراں دے چڑھا ودے کوئی گڈاں دے چڑھا ودے کوئی گھوڑیاں دے چڑھا ودے ہر کوئی جاواریاں جھیل تے ندیاں نالیاں وہ پئیاں ہر کوئی کپڑے کنتے میرے پاک نبی دی پاک برگاہ میں تشریف گئے آقا کریم دی پاک برگاہ جا کے یا رسول اللہ جی سرکار دی پاک دی خدمت جا کے دعا فرمائی آوے اور بارش رکن دا نہ کہنی مکان کچے ڈھاندے ہائے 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 سبحان اللہ مکان کچے ہون ڈھاندے جانور ہون بڑھ دین تے بال ساڈے لڑ دین ہائے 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 مکان کچے ڈھان دین ساڑے جانور لڑ دین تے بال ساڑے ہون مک دین
رب دی پاک بارگاہ عرض کرو ہن ڈاڈی دھرتی وس پئی ہے روئی ہن وس ہائے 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 ہن روئی وس پئی ہے اللہ کرے سی ہن مہینا کو ایڈا ڈھم دا وچوں گھاشا مل پوسی چس مس مل پوسی ہن اللہ دی پاک بارگاہ عرض کرو ساڈے تے مزید کرم چ فرماویں خدا دی قسم راوی روایت وچ بیان فرمائے دے اگر سرکار دی ذات پاک فرما رہے دے اللہ انہاں بادلاں کو آکھو بس چکر ایڈو میرے سائیں دے جملے ادا فرماون دیوا بس چکر راوی روایت بیان کردے قیامت تک بادل پانی نہ سٹنا پر میرے پاک نبی دے پاک سب کچھ جان دے ہن کہ میں مصطفیٰ دی پاک دی زبان مبارک دی جنبش دی انتظار تے دے تانگے چن سرکار دی پاک اے نہیں فرمایا نبی دی پاک اے نہیں آگا بادلاں ہن بارش نہیں سڑنا آقا دی پاک اے نہیں سڑکایا سرکار دی پاک نے فرمایا ہن کیا چاہندے پے وہ کہ یا رسول اللہ ساڈی دھرتی ہن ڈاڈھی واس پئی ہے تے میرے سائیں جلے دعا دے ہاتھ جاتے حدیث مبارکہ دا مطالعہ کرو چاساندی ہے آقا دی پاک فرمایا اللہم ہوا علینا ولا علینا ہائے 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 سبحان اللہ ہن میں جڑا سریکے جے گالی کرے سنا ول اللہ کرے سی چاسا سی ول میں کو دعا روایت جا اللہم ہوا علینا ولا علینا ہائے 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 ہن پتہ کیا آکھا سائیں دی ذات مبارک فرمایا اللہ ہن انہاں بادلاں کو آکھو اتھا نہ وسن ایتھ نہ وسن اڈے آڈے وسن ہن اتھا نہ وسن اڈے آڈے وسن صحابہ کرام فرمیندے ہی مسجد غمامہ وچ نبی سندیات پاک بیٹھیاں یا سرکار دے انگل مبارک اٹھاون دی دیر آئی تے انگل چلاون دی دیر آئی والا ساکو پتہ نہ پیا لگدا ہے کہ بادل نبی دی تانگ وچ کھڑے ہن یا نبی دی انگل مبارک دے اشارے دی تانگ وچ کھڑے ہن یا سرکار دی ذات پاک انگل مبارک دا اشارہ کیتا ہی بادل ہٹ دے گے جتھاں 8 ڈیوارا تھی گئے بارش تھمن دا نا کہنا ہے والکو تھائیں ڈاڈھم دی دھوپ نکلی کھڑی ہے دے زمین سکی پئی ہے تا اے مسجد غمامہ اے اللہ دیات پاک دا گھر آقا کریم علیہ السلام دیات پاک آپ وال جرلے نماز مدینۃ الرسول شریف دے اندر پڑھ دے ہیں تا سرکار دیات پاک وال اپنا رخ مبارک کدے کریں دے ہیں بیت المقدس دی طرح آج بھی مدینہ پاک دے اندر جتا آقا دیات پاک اپنا رخ مبارک آپ بیت المقدس سے کریں دے ہیں وہ محراب آج بھی ہے مگر لکا کھڑے نے چھپا کھڑے نے تیسے سننیاں جلے تو عمرے واسطے گئے کرو یا حج واسطے گئے کرو یہ میں بارو فوٹو